یا رسول اللہ وسلم رحمت دے سیلاب آگے صبر کرنا دن بار ربی لو رحمت دے سیلاب آگے رحمت دے سیلاب آگے رحمت دے سیلاب آگے اجڑی دنیا آقا کرن آباد رحمت دے سیلاب آگے اجڑی دنیا اجڑی اجڑی دنیا آقا کرن آباد جن کا ثانی نہیں آج آئے ہیں وہ میرے قلب و جگر میں سمائے ہیں وہ خود خدا خود خدا خدا خود خدا جن کا ناصر ثناخواں ہے آج دنیا میں تشریف لائے آگے سرکار میں بسم اللہ آگے سرکار میں بسم اللہ کرے کل نبیوں دے مختار میں بسم اللہ کرے آگے سرکار میں بسم اللہ امن دلال دلارا آ گیا امن دلال دلارا آ گیا امن دلال دلارا کھڑ پہ گلزار میں بسم اللہ گود چرکھ کے حلیمہ آکھیا ہے گود چرکھ کے حلیمہ آکھیا ہے آ میرے دلدار جے میرے حضور دا منہ چومے اسے ماں ورگی کوئی مانو چلو چلیے چالیہ کول بھئیے اسے چھاں ورگی کوئی چھاں گل کرنین دے گھر میلاد پیارا ہے سرکار کے ٹکڑوں پر منگتوں کا گزارا ہے آگے سرکار میں نبیوں دے سردار جتے میرے حضور دے قدم لگے ہویا اس تھاں ورگی کوئی دھانو چلو چلیے جائیے کول بھئیے اس چھاں ورگی کوئی چھاں سن کرنین دے گھر میلاد سنے دے پہ میلاد دے منڑا لے میلاد کریں دے آگے سرکار نبیوں دے سرکار نبیوں دے سرکار بسم اللہ نبیوں دے
मुख्तार में नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया आनूरी पिन दियों इस दर तो आते बाबे सुवटा के इस दर्दे नौकर जन्नत वडे वो बगदाद दे चौक के कुर्सी दे पिल दे शावे के इस दर्दे सीस नवा के शोबादा दाए मैं कलंदर बनिया है इसे नादा विरज़ पक्का बहुत सोना ना सोना उत्ते मेरा रब सोना तले मदीना बहुत सोना मिलाद दा चंद जीवे सरकार दा शहर सोना साड़ी अखियां दी ठंड जी आगे सरकार में बिस्मिल्लाह नबियां दे मुख्तार